ان کی غمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا زندگیاں بیت گئی پھر بھی اجالا نہ گیا زندگیاں بیت گئی زندگیاں بیت گئی پھر بھی اجالا نہ گیا اور میں نے ایک بار کہا کہ جھولی میری خالی ہے اتنا میرے اللہ نے دیا مجھ سے سنبھالا نہ گیا اتنا میرے اللہ نے دیا مجھ سے سنبھالا نہ گیا اتنا میرے اللہ نے دیا مجھ سے سنبھالا نہ گیا پنجابی میں کہنا چاہوں گا توجہ کریں کہ سب تو ذکر قدیم توحید دائے کہ سب تو ذکر قدیم توحید دائے یارو ذکر اے اجیا کل دا نہیں کہ سب تو ذکر قدیم توحید دائے یارو ذکر اے اجیا کل دا نہیں تے جدوں تک نہ پڑھیا قرآن جاوے یارو کوئی پنڈال بھی سجدہ نہیں جدوں تک نہ پڑھیا قرآن جاوے یارو کوئی پنڈال بھی سجدہ نہیں اور دنیا دا دسو ملک کوئی جس ملک نغمہ گجدان اے توحید کے ایسا گن جا پہ بندہ سن دیا رجدہ نہیں اے توحید کے ایسا گن جا پہ بندہ سن دیا رجدہ نہیں کہنا پڑے گا ساکی بھائی اللہ دے بوے آکے تاوے اللہ دے بوے آکے تاوے کہ جھولی تیری بھائی چھوڑ سی اللہ دے بوے آکے تاوے کہ جھولی تیری بھائی چھوڑ سی کرم سونا کر چھوڑ سی اللہ دے نال لا کے تاوے اللہ دے بوے آکے تاوے اللہ دے بوے آکے تاوے کھلا دے بوے آپ بھی کہہ لیں دعوت دیں اللہ کے پاس آنے کی اللہ کے دروازے پہ آنے کی اللہ دے بوے آکے تاوے کہ جھولی تیری بھائی چھوڑ سی اللہ دے بوے آکے تاوے اے بوہ لج پال دا اے بوہ لج پال دا نہ کوئی او دے نال دا اے بوہ لج پال دا اے بوہ لج پال دا نہ کوئی او دے نال دا تے کالی نہیں موڑ دا تو دامن پھیلا کے تاوے اللہ دے بوے آکے تاوے اللہ دے بوے آکے تاوے کہ جھولی تیری بھر چھوڑ سی اللہ دے بوے آکے تاوے اور توجہ کریں گے کہنا پڑے گا اے بھامے گھن انبیاء اے بھامے گھن انبیاء تے بھامے گھن اولیاء اے بھامے گھن انبیاء اے بھامے گھن اولیاء سارے اس در دے گدا تو نظر اٹھا کے تاوے اللہ دے بوے آکے تاوے کہ جھولی تیری بھر چھوڑ سی اللہ دے بوے آکے تاوے کہ جھولی تیری بھر چھوڑ سی کرم سونا کر چھوڑ سی اللہ دے نال لا کے تاوے اللہ دے بوے آکے تاوے اور توجہ کریں گے کہنا پڑے گا دیکھوں میں پریشان دیکھوں میں پریشان ساکی بھائی توجہ کرتے جائیں دیکھوں میں پریشان تے نسخہ آسان دیکھوں میں پریشان تے نسخہ آسان ساتھ او دی با میربان ساتھ او دی با میربان تو
تاوے اللہ دے بوے آ کے تاوے اللہ دے بوے آ کے تاوے نعرہ تکبیر حاجت روا مشکل کشا نہیں آواز نہیں آ رہی ہے جو اللہ کو مانتا ہے اونچی آواز میں جواب دے گا حاجت روا مشکل کشا نعرہ تکبیر اللہ دے بوے آ کے تاوے اگر آپ باپ بیدار ہیں تو محبت سے کہہ دے سبحان اللہ اللہ دے بوے آ کے تاوے کہ جھولی تیری بھائی چھوڑ سی اللہ دے بوے آ کے تاوے توجہ کرتے جائے اے بو والا دے پال دا اے بو والا دے پال دا اے بو والا دے پال دا نہیں کوئی او دے نال دا دوبارہ پھر پڑا گا محبت دے نال کہے گا سبحان اللہ اے بو والا دے پال دا نہیں کوئی او دے نال دا اے بو والا دے پال دا نہیں کوئی او دے نال دا تے خالی نہیں موڑ دا تو دامن پلا کہ تاوے اللہ دے بوے آ کے تاوے کہ جھولی تیری بھر چھوڑ سی اللہ دے بوے آ کے تاوے یہ تو حمد باری تعالیٰ آپ نے سنی اب آپ باپ کے سامنے نعت رسول مقبول پڑھنا چاہتا ہوں توجہ سے سماعت فرمائیے گا کہ جو اصول قرآن نے دسے آئے جو اصول قرآن نے دسے آئے کوئی اصول نہیں ہو دے اصول ورگا جو اصول قرآن نے دسے آئے کوئی اصول نہیں ہو دے اصول ورگا تے چان جنہ بھی بھامے حسین ہووے نہیں آقا دے قدماں دی دھول ورگا چان جنہ بھی بھامے حسین ہووے نہیں آقا دے قدماں دی دھول ورگا اور لکھاں ماما نے جائنے پوتے یارو تایا پوت نے کسے بھی بطول ورگا ایک رکھتے کئی ہزار بچوں کوئی رسول نہیں میرے رسول ورگا ایک لکھتے کئی ہزار بچوں ایک لکھتے کئی ہزار بچوں کوئی رسول نہیں میرے رسول ورگا اور توجہ کریں گے کہنا پڑے گا کہ کچھ دولت پہ ناز کرتے گئے کچھ دولت پہ ناز کرتے گئے کچھ شہرت پہ ناز کرتے گئے اور ہمارے ہاتھوں میں گئے دامن مصطفیٰ ہمیں اپنی قسمت پہ ناز کرتے گئے ہمیں اپنی قسمت پہ ناز کرتے گئے کیوں نہ کہندہ جمع سونا مکھڑاتے زلفان کالیاں سونا مکھڑاتے زلفان کالیاں رب بھیج دا درود دیاں ڈالیاں دوبارہ پھر پڑھا گا خلیل آباد رہن والیا آس پاس تو ہون والیا قرآن و سنت دے پروانیا میرے نبی دے دیوانیا محبت دے نال بلند آواز دے نال کہیں گا سبحان اللہ سونا مکھڑاتے زلفان کالیاں رب بھیج دا درود دیاں ڈالیاں رب بھیج دا درود دیاں ڈالیاں اور پیار میرے آقا دا سینے چ ہووے پیار میرے آقا دا سینے چ ہووے جگی ایک رین لئی مکے تے مدینے چ ہووے پیار میرے آقا دا سینے چ ہووے جگی ایک رین لئی
لئی مکے تے مدینے چ ہووے او بندہ رج رج کے ویکھے سونی جالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں اور توجہ کرتے جائیں بڑا کی توجہ طلب جملہ کہ سونے میرے آقا جیا جاگتے کوئی ہور نہیں سونے میرے آقا جیا سونے میرے اب مزہ آئے گا میری تو نظر آ پڑی کہ سونے میرے آقا جیا جاگتے کوئی ہور نہیں سارے رسولہ وچوں آقا دا کوئی جوڑ نہیں سونے میرے آقا جیا سونے میرے آقا جیا جاگتے کوئی ہور نہیں سارے رسولہ وچوں سونے دا کوئی جوڑ نہیں اللہ باجو کون کرے رکھوالیاں اللہ باجو کون کرے رکھوالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں ماشاءاللہ لاہور سے آنے والے میرے بڑے پیار محبت والے بھائی عمر فروخ شاکر صاحب 29 چاک سے آنے والے بھائی ابو بکر صدیقی صاحب مجھے کہنا پڑے گا میں کیوں نہ کہندا جہاں توجہ کریں کہ دوست تا توحید دیاں محفلاں سجایا کہہ دے سبحان اللہ دوست تا توحید دیاں دوست تا توحید دیاں محفلاں سجایا دوست تا توحید دیاں محفلاں سجایا کر دن رات سونے تے درود تو پہنچایا دن رات سونے تے درود تو پہنچایا کر او گھر رہن گیاں صدا خوش خالیاں گھر رہن گیاں صدا خوش خالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں بڑا کی جملہ خوبصورت پیش کرنے والا ایک مرتبہ ایڈوانس کہہ دے سبحان اللہ ایک مرتبہ اور کہہ دے سبحان اللہ اور پاک قرآن دیا اکھران ویکھ لو پاک قرآن دیا اکھران ویکھ لو سورتان ویکھو جا کے ستران ویکھ لو پاک قرآن دیا اکھران ویکھ لو سورتان ویکھو جا کے ستران ویکھ لو او جی میں آقا دیا زلفان کالیاں جی میں آقا دیا زلفان کالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں صدیقی صاحب کی تے 100 تو نہیں گئے توجہ کریں گے کہنا پڑے گا کہ دوستو ویکھ لو معراج والی راتے دوستو ویکھ لو معراج والی راتے دوستو ویکھ لو معراج والی راتے رب نال سونے دی اج ملاقات اللہ آکم اللہ منیات سونے من والیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں اور سب نالو اچا نالے سچایو دا نام سب نالو اچا نالے سچایو دا نام رب بھیجے تے درود تے سلام کہ درود پڑھئے ضرور پڑھئے مگر خدا را مسنون پڑھئے توجہ کرتے جائیں کہ رب سب نالو اچا نالے اچایو دا نام رب بھیجے تے درود تے سلام او لے لے نام او دا محفلاں سجا لیاں لے لے نام او دا محفلاں سجا لیاں رب
رب بھیجے دا دروداں دیاں ڈالیاں رب بھیجے دا دروداں دیاں ڈالیاں رب بھیجے دا دروداں دیاں ڈالیاں آخری دو جملے پیش کرنا چاہتا ہوں توجہ کریں مجھے ایک پہنا پڑے گا بڑا خوبصورت جملہ کہ یوسف نو ویکھ کئیاں انگلاں نے کٹیاں یوسف نو ویکھ کئیاں یوسف نو ویکھ کئیاں انگلاں نے کٹیاں آقا دے دیوانے آنے جانوار سٹیاں یوسف نو ویکھ کئیاں انگلاں نے کٹیاں آقا دے دیوانے آنے جانوار سٹیاں جان سارا نے شہادتاں نے پالیاں جان سارا نے شہادتاں نے پالیاں رب بھیج دا دروداں دیاں ڈالیاں رب بھیج دا دروداں دیاں ڈالیاں آخری جملہ پیش کرنے والا ہوں توجہ کریں دوست تو نصیب ہوئے حاضری مدینے وچ کہہ دیں بلند آواز سے آمین کہ دوست تو نصیب ہوئے حاضری مدینے وچ دوست تو نصیب ہوئے حاضری مدینے وچ اکھاں دی پیاس بجھے ٹھنڈ پوے سینے وچ اکھاں دی پیاس بجھے ٹھنڈ پوے سینے وچ او ویکھاں رج رج کے روزے دیاں جالیاں ویکھاں رج رج کے روزے دیاں جالیاں رب بھیجے دا دروداں دیاں ڈالیاں اس کے بعد مجھے موقع ملے گا عظمت صحابہ پیش کروں گا صدیقی صاحب یہ پیش کروں گا کوئی جلدا تے جلے میں جلاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا انشاءاللہ اس کے بعد سرائکی میں حمد باری تعالیٰ اور عظمت صحابہ پیش کروں گا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ